اللہ کے دعا کریا کر اللہ پیسہ بھی دیوی پر اپنا شکر گزار بھی بنا دیوی، پیسہ بھی دیوی تے برائی کلو بچا لوی، لا حولا ہر وقت پڑھیا کر، ہر ٹور دیاں پھر دیاں بیٹھیاں اٹھ دیاں استغفار نہ چھڑیا کر تے اے بھی جملہ نہ چھڑیا کر۔ میرے نبی نے فرمایا ہے اے جنت دے خزانیاں جو ایک خزانہ ہے، لا حولا ولا قوت الا باللہ، اللہ نے کی دی توفیق تو دینا ہے۔ آج رب نے توفیق دیتی ہے تے تسی آئے بیٹھے ہو، ورنہ ایسے بندے نے ہونے بھی جاؤ تے بازاراں وچ لگے پھر دینے، ادھر تراویاں ادھر میچ، ادھر تراویاں ادھر گانے، ادھر تراویاں ادھر بازاراں وچ رونقاں لگیاں سن۔ اوے شکر کر رب دا، رب نے تینوں توفیق دیتی ہے۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، وما كان الله ليعذبهم وأنت فيهم، وما كان الله معذبهم وهم يستغفرون۔ عزیز بھائیو، جو آیت کریمہ میں تسا دوستان دے سامنے تلاوت کی تھی، اللہ پاک نے اس آیت اندر سانو استغفار کرن دا اور اپنے گناہاں دی معافی منگن دا حکم دیتا ہے۔ استغفار کرنا یعنی اپنے گناہاں دی اللہ تعالیٰ کولوں بخشش طلب کرنا، یہ اتنا عظیم عمل ہے کہ اللہ تعالیٰ نے جڑا سب تو پہلا انسان دنیا تے بھیجیا ہے، ان دے کولوں جدو غلطی ہوئی تے سب تو پہلی جڑی رحمت ہوئی ہے وہ بھی استغفار دی برکت نال ہوئی ہے۔ میری مراد سیدنا حضرت آدم علیہ السلام زبان چو فرماندے نے ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔ عزیز بھائیو، اور اے بھی شریعت دا مسئلہ ہے، قرآن پاک دا مسئلہ ہے کہ جدوں بھی کسے قوم تے عذاب آن لگدا ہے، عذاب نو دنیا دی کوئی بھی طاقت ٹال سکدی، بولو، لیکن اے بھی قرآن پاک اندر لکھیا ہے کہ اللہ دے عذاب نو کوئی نہیں ٹال سکدا سوائے استغفار تو۔ استغفار چینی پاور ہے کہ اللہ دے آئے ہوئے عذاب بھی ٹل جاندے۔ ہن تسی ویکھو جس معاشرے چو اسی گزر رہے ہیں، ساڑھے تے اللہ دے عذاب دے طوفان نہیں آ رہے تو اور کیا ہے؟ عزیز بھائیو، تسی بھی اس معاشرے دا ایک حصہ ہو۔ چھوٹے چھوٹے بچیاں نال زنا اور برائی دے معاملات جڑے بھرنے رہے، اور پھر جندہ دل کر دے کوئی نبوت دا دعویٰ کر رہا ہے، کوئی اللہ تے اللہ دے رسول دی نافرمانی کر رہا ہے، اس سے بڑا عذاب کی ہو سکتا ہے؟ دعا کرو اللہ سانو اپنے فتنیاں کولوں اور انہاں عذاباں کولوں اللہ محفوظ فرمائے۔ تو میرے محترم بھائیو، دعا کرو اللہ سانو کثرت نال استغفار کرن دی توفیق عطا فرمائے۔
اے جڑیاں راتاں جا رہی نے یقیناً اگر میں تانوں انہاں دی فضیلت دساں انہاں دا مقام دساں تے تسی ایک منٹ بھی ضائع نہ کرو. اتنیاں بابرکت راتاں نے تے دعا کرو اللہ سانو ساریاں نو معاف کر کے جنت دے ٹکٹ دے دے. اللہ سانو جنت دے حقدار بنا دے. تے مختصر انشاءاللہ استغفار دے حوالے نال گفتگو ہوئے گی. مینوں جو کچھ ذمے لگایا گیا میں پہلے تواڈے سامنے بیان بھی کیتا, نبی پاک دیاں نعتاں بھی پڑھیاں, لیکن انتظامیہ احباب نے بھائیاں نے کیا بھی کچھ اور بھی ہو جائے تو یقینی بات ہے تسی ایک ایک منٹ بیٹھے ہو, وقت نکالے ہے, اللہ تواڈا ایک ایک منٹ دا بیٹھنا قبول فرمائے. توجہ رکھنا, میری دعا ہے اللہ مینوں بھی اللہ توانوں بھی جو سنیے جو سنائیے اللہ پھر باقی 11 مہینے عمل کرن دی توفیق دے, بلکہ پوری زندگی عمل کرن دی توفیق دے. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے. فرمایا وَمَا كَانَ اللَّهُ لِيُعَذِّبَهُمْ وَأَنْتَ فِيهِمْ وَمَا كَانَ اللَّهُ مُعَذِّبَهُمْ وَهُمْ يَسْتَغْفِرُونَ. فرمایا کائنات دے لوگو اے میرا محبوب پیغمبر میں اس قوم تے کدی بھی عذاب نازل نہیں کردا, اس قوم تے کدی بھی فتنے لے کے نہیں آندا. کیڑی قوم؟ انت فیہم سونیا جس قوم دی اندر تسی آپ ہو. تے اگے کی فرمایا اے پہلی گل ہے. تے اگے فرمایا وَمَا كَانَ اللَّهُ مُعَذِّبَهُمْ سونیا جڑی قوم اندر تسی ہو وہ اوتھے بھی عذاب نہیں آندا. تے جڑی قوم دے بچے استغفار کرن لگ جان, جڑی قوم دے جوان استغفر اللہ پڑھن لگ پین, ایک باری پڑھو ہاں استغفر اللہ پڑھن لگ پین. میرے پیارے بھائیوں اللہ دے گھر وچ آن والے مہمانوں استغفار اور بھی بڑے نے, لیکن مختصر چھوٹے چھوٹے بچیاں نو بھی آند ہے, تسی بھی پڑھ سکتے ہو استغفر اللہ. فرمایا کائنات دے لوگو جیڑی قوم دے بچے استغفار کرن لگ جان, جیڑی قوم دے جوان استغفار کرن لگ جان. فرمایا محبوب میں رب دا وعدہ ہے جیڑی قوم استغفار کرن لگ جائے گی اس قوم تے کدی بھی عذاب آ سکدا, عذاب نہیں آ سکدا. اے اللہ دا وعدہ ہے. تھوڑا جا کے چلیے ذرا ایک دو ہون میں تو انہوں حدیثاں تے قرآن ہی سنانا ہے, سر تسی کافی سن لینے. اللہ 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 دے قرآن دا دوسرا مقام فرمایا اِذَا جَاءَ نَصْرُ اللَّهِ وَالْفَتْحُ وَرَأَيْتَ النَّاسَ يَدْخُلُونَ فِي دِينِ اللَّهِ أَفْوَاجًا. میرے نبی نو حکم ہو رہا ہے استغفار دا, جڑے نبی دا گناہ کوئی نہیں دا, جس نبی دی خطا کوئی نہیں دی. فرمایا اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس یدخلون فی دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفرہ انہ کان توابا.
فرمایا ہے میرا محبوب پیغمبر استغفار کیجئے۔ نبی پاک علیہ السلام کنا کوئی استغفار کر دے سن۔ عزیز بھائیو اسی محفلاں وچ بیٹھنے ہاں تے بڑیاں بڑیاں گلاں کرنے ہاں، کہہ کے لا کے ہسنے ہاں، بڑا ٹائم ضائع کرنے ہاں، لیکن قربان جاواں جس نبی دا گناہ کوئی نہیں دا، جس نبی دی خطا کوئی نہیں دی، میرے نبی کنا کوئی استغفار کر دے، اللہ کولوں کنی کو معافی مانگ دے۔ نبی پاک علیہ السلام دے صحابہ بیان کر دینے، حضرت ابن عمر فرما دینے میں نبی پاک علیہ السلام کل بیٹھ گیا، من مجلس واحد میات مرہ میات مرہ میات مرہ، فرمایا لوگو میں دیکھن لگ پیا نبی پاک استغفار کرن لگ پے، استغفر اللہ دا ترانہ پڑھن لگ پے۔ فرما دینے لوگو میرے پیغمبر نے ایک مجلس کے اندر 100 مرتبہ استغفار کیتا ہے، 100 مرتبہ اللہ کو معافی منگی ہے۔ ایک اللہ دے قرآن دا تیسرا مقام سنیے، فرمایا فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا۔ جان دیو انہاں دا ترجمہ کیویں دا ہے، جان دیو کنے فائدے اللہ نے بیان کیتے نے۔ مینوں پتہ ہے تواڈے وچ کئی بندے ایسے بیٹھے نے تسی پریشان ہو تے میں بھی کچھ پریشانیاں لے کے آیا واں، دعا کرو اللہ پریشانیاں دور کر دے، ایتے فائدہ لبھن لگا ہے۔ فرمایا استغفروا ربکم انہ کان غفارا، اپنے رب کولوں بخشش مانگ لو کیونکہ معاف کرن والا اللہ ہے، کیونکہ بخشن والا اللہ ہے، کیونکہ درگزر کرن والا اللہ ہے۔ اللہ دی قسمیں دنیا دا کوئی بندہ نہیں جڑا کہے میتھوں منگو میتھوں منگو، ایک وری مانگ، دو وری مانگ، تین وری مانگ تے ناراض ہو جاندا ہے، پر میرا رب ناراض نہیں ہوندا۔ میرا رب تے آوازاں لگا لگا کے کہندا ہے، بلکہ جڑا ٹائم ہو گیا ہے نا حدیث پاک اندر آندا ہے اللہ آوازاں لگاندے نے۔ بلکہ ویرو ایک حدیث پڑھی میں تانوں بھی سنا دیاں، میں جدو حدیث پڑھیے اللہ دی قسمیں مینوں رب دی رحمت تے بڑا یقین ہو گیا ہے۔ اللہ کرے تانوں یقین ہو جائے۔ اللہ فرماتے نے جدوں کوئی بندہ رات نو گناہ کر لیندا ہے، جدوں کوئی غلطی کر لیندا ہے تے چپ کر کے دن چڑھ جاندا ہے نا، تے دن جدوں چڑھ جاندا ہے اگلی شام پہ جاندی ہے تے اللہ آوازاں لگاندے نے۔ بلکہ حدیث پاک اندر آندا ہے اینج اللہ پاک ہاتھ پھیلا لیندے نے تے فرماندے نے میرے بندے جڑا تو گناہ کیتا ہے کسے نہیں ویکھیا، بس میں ویکھیا ہے، کسے نو نہیں پتا مینوں پتا ہے، چھتی چھتی معافی مانگ لے، چھتی چھتی معافی مانگ لے میں تینوں معاف کراں، چھتی چھتی معافی مانگ لے میں تیری معافی نو قبول کر لواں۔ استغفروا ربکم انہ کان غفارا یرسل السماء علیکم مدرارا، آسمان تو رحمت دیاں بارشاں لت پین گیاں، وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ، مالا مال کر دیاں گا، کاروبار وچ برکتاں پا دیاں گا، وَبَنِينَ اے کنے بندے کہہ رہے سن اللہ مینوں بیٹی دے دے، اللہ مینوں بیٹا دے دے۔ ویرو جنوں بیٹا چاہیدا ہے
बेटी चाहिए मेरी माओ बहनों आज रब कोलो रज के इस्तगफार कर लो इस्तगफार करना तुहाडा काम है तुहाडियां झोलियां विच नूरीना औलाद पाना रब दा काम है वीरो बेटे रब ही देंदा जे बेटियां रब देंदा जे और रब कहंदा इस्तगफार करो मैं तन्नू औलाद दियां रज के इस्तगफार करो मैं तन्नू माला माल कर दिया अगे की फरमाया वयजअल लकुम जन्नातिन वयजअल लकुम अनहारा फरमाया तुहाडियां नहरां चों पानी दी कमी खत्म कर दियांगा तुहाडे बगात विच माला माल कर दियांगा हदीस सुनना नबी पाक दी ये बड़ी प्यारी हदीस है मैनू पता है तुहाडे सीनियां विच गम होणगे कोई बंदा किसे नू गम दसन लगियां शर्म कर जांदा है पर मेरा रब ते ओए इन्नहु अलीमुम बिदाति सुदूर कालियां रातां च काले पत्थरां ते कालियां कीड़ियां दी काली कीड़ी दे पैरां दी आहट सुनदा है वीरा तेरे दिल दियां परेशानियां क्यों नहीं सुनदा इहदा मतलब है तू सुनाइयां ही कोई नहीं दिया इहदा मतलब है तैनू वाली कोई नहीं दा इहदा मतलब है तू रोया ही कोई नहीं दा इहदा मतलब है तू दिन जाया कर बैठा है आखिरी घड़ियां ने आखिरी मौका रह गया है चंद दिन चंद रातां रह गईयां ने वीर मिनट भी जाया ना कर मिनट भी जाया ना कर मेरे नबी ने फरमाया मल्लम यजालिल्लाहु अल्लाह मल्लदी मल इस्तिगफारा यजअल्लाहु मखरजा जेड़ा बंदा इस्तिगफार करदा है अल्लाह दिल दे दुखड़े दूर कर देंदा है अल्लाह दिल दियां परेशानियां दूर कर देंदा है ते अगे की फरमाया आज हर बंदा परेशान है जी कारोबार नहीं चलदा रिज़्क विच वफचरा फरावानी कोई नहीं बरकत कोई नहीं पैसा बढ़ाए फिर भी परेशान सारा कुछ बह लेकिन फिर भी परेशान फरमाया की करना है इस्तगफार करना तुहाडा काम है वरज़क़हू मिन हैसु ला यहतसिब अल्लाह पाक को थोड़ी रिज़्क देंगे जिथों बहमो गुमान दे विच भी नहीं होएगा और तू यकीन करते सही तू गुनाहां दी माफी मंगते सही इत्थों ये भी पता लगदा है रोज़ियां बंद होण दी वजह मेरे तेरे गुनाह ने अज बरकतां मुक जाना मेरे तेरे पाप ने अज अल्लाह दियां रहमतां टुट जाना मेरे तेरे गुनाहां दी वजह है अल्लाहु अकबर थोड़ा जिहा अगे चलिए जरा मेरे नबी दी हदीस सुनना मेरे और तुसां दे पीरो मुर्शद जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक ने फरमाया जदों बंदा इस्तगफार करदा है ते उहदा पहला फायदा की हुंदा है जदों बंदा रब कोलों गुनाहां दी माफी मंग लैंदा है हदीस पाक अंदर आंदा है ऐ सुनिया जे नबी पाक दी हदीस नबी पाक ने फरमाया जदों बंदा गुनाह कर बैंदा है ना ते बंदे दे दिल ते एक नुक्ता लग जाता है माफी नहीं मांगदा फिर नुक्ता लग गया माफी नहीं मंगी फिर नुक्ता लग गया फिर गुनाह कीता फिर माफी नहीं मंगी फिर नुक्ता लग गया हत्ता के दिल काला स्याह हो जाता है तकरीरां भी चंगियां नहीं लगदियां कुरान सुनना भी चंगा नहीं लगदा मस्जिद बहना भी चंगा नहीं लगदा दीनी काम भी चंगे नहीं लगदे बंदा दीन तो दूर हो जाता है काला स्याह दिल हो गया है इहदे बारे रब दा कुरान कह रहा है फरमाया इल्ला मन ताबा व आमना व अमिला अमलन सालिहा व उलाइका युबद्दिलुल्लाहु सय्यातिहिम हसनात व कानल्लाहु गफूरर रहीमा मेरे बंदे कोई गल नहीं दिल काला हो गया ते की होया दिल पत्थर हो गया ते की होया बड़े गुनाह कर लेने बड़े पाप कर लेने हुण की बनिया रब कोलों इस्तगफार करेगा माफी मंगेगा अल्लाह फरमाते ने इस्तगफार करना तेरा काम है तेरे गुनाहां नूं नेकियां विच शामिल करना मैं रब दा काम है
استغفار کرو اندی پہلی برکت اللہ گناہاں نو نیکیاں وچ شامل کر دیندا ہے تسی آکھو گے کوئی مثال سنا کوئی دلیل دیواں تینوں میں بنی اسرائیل دے ایک بندے دی دلیل سناواں ویرو کئی بندے انج دے وی نے جی بڑے گناہ کر لینے بڑے پاپ کر لینے پتہ نہیں رب معاف کرے گا کہ نہیں کرے گا ویرو رب ستارے میرا رب غفارے میرا رب وہاب الخالق المالک الظاہر الباطن الاول الآخر ذوالجلال والاکرام پوری کائنات نو معاف کرنے والا تینوں کیوں نہیں معاف کرے گا میرا رب ضرور معاف کرے گا اللہ حدیث پاک بنی اسرائیل دا ایک بندہ نام ذوالکفل اے سنیا جے گل نام ذوالکفل بڑیاں برائیاں کرن والا بڑے زنا کرن والا تے پیسہ بھی بڑھائے اللہ کے دعا کریا کر اللہ پیسہ بھی دیوی پر اپنا شکر گزار بھی بنا دیوی پیسہ بھی دیوی تے برائی کولو بچا لوی لا حولا ہر وقت پڑھیا کر ہر ٹر دیا پھر دیا بیٹھیاں اٹھ دیا استغفار نہ چھڑیا کر تے اے بھی جملہ نہ چھڑیا کر میرے نبی نے فرمایا ہے اے جنت دے خزانیاں جو ایک خزانہ ہے لا حولا ولا قوت الا باللہ اللہ نے کی دی توفیق تو دینا ہے آج رب نے توفیق دیتی ہے تے تسی آئے بیٹھے ہو ورنہ ایسے بندے نے ہونے بھی جاؤ تے بدارہ میں لگے پھر دینے ایدر تراویاں ادھر میچ ایدر تراویاں ادھر گانے ایدر تراویاں ادھر بدارہ میں رون کا لگیاں سڑ اوے شکر کر رب دا رب نے تینوں توفیق دیتی ہے اللہ دے گھر وچ آ کے بیٹھ گیا ہے ایدر ویکھنا درا ہے ذوالکفل پیسہ بڑا ہے تے جناب برائیاں کر دے زنا کر دے ایک دن انج دا آیا ایک قبیلے دی عورت تے بڑی ماڑی ہے تے بچے بھوکے نے جو اس عورت نے سوچیا انج کرا جاواں ذوالکفل کول کوئی ہیلپ لینیا کوئی تامن لینیا کوئی پیسے لینیا کوئی کھان نو راشن لینیا تے بچیاں دے منہ وچ نوالا جائے گا لقمہ جائے گا تے بچیاں دی بھوک ختم ہو جائے گی آئی ذوالکفل کول تے ذوالکفل نو کہہ دیے وے ذوالکفل میرے بچے روندے پینے تے ذوالکفل دیاں گندیاں نظراں بلکہ ہن میں کیوں گندا کواں جدو رب نے معاف کر دیتا ہے جدو رب نے نیکیاں چ بدل دیتا ہے جدو رب نے برائیاں ختم کر دیتیاں نے ذوالکفل نے ویکھیا تے کہن لگا نہیں بی بی گل سن پیسے بھی دیاں گا راشن بھی دیاں گا پر تینوں برائی کرنی پے گی تے بی بی ڈر گئی اللہ دا ڈر آ گیا ویرو اے ڈر ایک بڑے بڑے صابن دا نام ہے جدو دل چاہ جائے تے دل تپ جاندا ہے جدو اے تقوی آ جائے تے دل صاف ہو جاندا ہے تے بی بی کہندی ہے ذوالکفل میں نہیں انج کر سکدی واپس آ گئی ہے بچیاں دیاں چیخاں ویکھیاں نہیں گئیاں تے دوسرا دن پھر چڑھیا چلی گئی ذوالکفل کول اے وی تے جان دے ہونا ماں باپ سارے دکھ ویکھ سکدا ہے پر اپنی اولاد دا غم نہیں ویکھ سکدا میں دعا کرنا وا اللہ جنہ دیاں تھیاں دکھی نے اللہ سکھ دے دے اللہ جتنے پریشان نے اللہ پریشانیاں دور کر دے اے دیکھنا درا ماں گئی ہے تے جناب کہندی ہے ذوالکفل ٹھیک ہے میں برائی کرن واسطے تیار ہاں اے شاہ کوڑ دے باسیو اے ویکھو کیویں تبدیلیاں لگی ہے ویکھو برائیاں تبدیل ہون لگیاں نے نیکیاں دی اندر الا من تاب و آمن و عمل عملا صالحا استغفار دی برکت پہن لگی ہے استغفار دی رحمت آن لگی ہے استغفار دی بارش پہن لگی ہے ذوالکفل نے کنڈیاں بند کر لیاں تے سامنے بی بی کھڑی ہے تے
हथ कंबदे पै बीबी दे, पैर कंबदे पै बीबी दे, बदन कंबदा पिया बीबी दा। ते जुल्किफल कहंदा नी बीबी क्यों पई कंबनी है, की बनया? उन्हें आख्या जुल्किफल अज पहली बारी बुराई कर लगियां, उस रब को बड़ा डर लगदा है जेड़े रब ने सारी जिंदगी रोटियां खिलाइयां ने, अज एक दिन रोटी नहीं लभी ते बुराई कर लवां ते मैं रब नू जाके की जवाब देंगी। जुल्किफल ने जदों हालत वेखी बदल गया, नेकियां में शामिल होने लग पिया, झट ही लग गया। जदों बंदा बदलदा है ना फिर पता नहीं लगता। रब अगे रोया कर, दुआ करया कर, रब जदों रहमत कर दे बड़े बड़े पापी बदल जाते ने। कहंदा नहीं बीबी जा चली जा ते जनाब राशन भी ले जा, पैसे भी ले जा। पहले बुराई वास्ते कुंडियां बंद कीतियां, हुण तौबा वास्ते कुंडियां बंद कर लईयां ने, हुण इस्तगफार वास्ते कुंडियां बंद कर लईयां ने। हाथ चुक ले, ऐ मेरे अल्लाह, ऐ मेरे खालिका गल सुन ले, मैं गुनाहां दा पलीद बंदा, अल्लाह पापी बंदा, सारी जिंदगी गुनाह करदा रहा वां ते अज माफी दे दे। चीखां निकल गईयां। उधरों अल्लाह पाक ने मलकल मौत नू भेजिया, कड ले जान, हुणे रूह कबज कर ले। इधर माफी पिया मंगदा है, उधर जान पे निकलदी है। इधर माफी पिया मंगदा है, उधर जन्नत आन लगी है। इधर माफी पिया मंगदा है, उधर जन्नत दियां हुरां इंतजार पियां कर दियां ने। इधर माफी मंग लई, उधर जन्नतां विच रब ने गली कर दी है। इंज माफी मंगन लगिया ते चीखां निकलियां ते मौत आ गई है, दुनिया तो टुर गया ते सुबह दा वक्त होया। लोग जनाब कह लग पे, गल्लां कर लग पे, ये ते सीरत ते गल मुकदी है। दुआ करो अल्लाह साड़ी सीरत भी बेहतर कर दे। लोग कहंदे ने चंगा होया जान छुट गई, ये ते जानी सी, ये ते जनाब बुराइयां करदा सी, हक मारदा सी, बड़ा गंदा, जान छुट गई। अल्लाह पाक नू अपने बंदे ते तरस आ गया है, रहमत ने जोश मारिया है। अल्लाह पाक ने अपनी कुदरत के नाल दरवाजे ते लिख दिता है, कद गफर अल्लाहु जुल्किफल। ओए लोग हुणे ज नहीं कहना, राती जुल्किफल ने इस्तगफार माफी इंज मांग लईए, इंज दियां चीखां मारियां ने, मैं रब ने सारियां गलतियां माफ करके जन्नत दा दुल्हा बना छड़िया है। मेरे मुहतरम भाइयों, और रब माफ करने वाला है। नबी पाक अलैहिस्सलाम को ना एक औरत आई, ए वजीफा सुन लो जरा। एक औरत आई, आंदी सोहणिया कोई सौखा जिहा वजीफा दसो, मेरे को बोलिया नहीं जाता ते जनाब पढ़िया नहीं जाता। फरमाया की? मैं दसना सौखा जा। फरमाया 10 बारी पढ़िया कर अल्लाहु अकबर। की पढ़ना भला? एक बारी गड़ के आखो अल्लाहु अकबर। औखा है कि सौखा है? साड़ियाँ गालां नाल तो बड़ा ही सौखा है, साड़ियाँ गालां नाल तो बड़ा ही सौखा है। अल्लाहु अकबर। ते बीबी कहन लगी सोहणिया मैं सोच तो सदके जावां, उन्हां दे ईमान किड्डे चंगे सन, ईमान किड्डे बरकरार सन। कहंदी है सोहणिया जदों मैं कहांगी अल्लाहु अकबर ते मेरे अल्लाह मैनू की कहणगे, अल्लाह जवाब की देणगी? ते नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया बीबी जदों तू कहेंगी अल्लाहु अकबर ते अल्लाह फरमानगे हाज़ाली, मेरी बंदी दा तोहफा आ गया है। की आ गया भला? तोहफा आ गया है। महबूब फिर की कवा? फरमाया फिर तू कहना अल्हम्दुलिल्लाह, 10 मरतबा कहना अल्हम्दुलिल्लाह। ते बीबी कह लग पई सोहणिया जदों मैं कहांगी 10 मरतबा अल्हम्दुलिल्लाह, फिर अल्लाह पाक की फरमानगे। फरमाया बीबी फिर अल्लाह पाक फरमानगे हाज़ाली, ये भी मेरी बंदी का तोहफा आ गया है। ए गल सुनिया जे, जिहड़ी गल ते मैं तुहानूं लियाना चाहना। सोहणिया फिर की कवां? फरमाया बीबी गल सुन,
پھر تو 10 مرتبہ استغفار کرنا ہے، زبان چو کہنا ہے اللہم اغفر لی، اللہم، تسی بھی آکھو اللہم اغفر لی، اللہم اغفر لی۔ تے بی بی کہیں دیئے سونیا جدو میں اللہم اغفر لی کمانگی یعنی سفار کرانگی کہ اللہ پاک کی فرمان گے، اللہ دی قسمیں نبی پاک نے جدو گل کی تھی میرا تے سینہ ٹھر گیا، تو آڈا بھی ٹھرنا چاہیے دائے کیونکہ گل بڑی پیاری گے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا بی بی جدو تو کہیں گی سبحان اللہ، اللہ پاک نے ایک وری آکھیا میری بندی ہے توفہ آگیا ہے، بابوب جدو میں آکھیا الحمدللہ، اللہ نے ایک وری آکھیا میری بی بی جناب میری بندی دا میرے واسے توفہ آگیا ہے، تے سونیا جدو میں 10 مرتبہ کمانگی اللہم اغفر لی، تے میرے آقا فرمان دینے بی بی اللہ بھی 10 وری کہن گے میں اپنی بندی نو معاف کیتا، میں اپنی بندی نو معاف کیتا۔ شاہ کوٹیا گل بڑی سمجھن والی ہے، اللہ تے ایک وری کوے تے سانو یقین ہے او تے 10 وری کہندا میں معاف کیتا، او تے 10 وری کہندا میں غلطیاں بدل چھڑیاں، او تے 10 وری کہندا میں جنتاں دے چھڑیاں۔ اللہ اللہ ایک آخری وظیفہ سن لو نبی پاک دا، اے سید الاستغفار ہے، انج کہہ لو تاک راتاں دا تحفہ لے لو، انج کہہ لو پورے سال دا ترانہ لے لو، انج کہہ لو جنت دا ٹکٹ لے لو، انج کہہ لو سید الاستغفار لے لو۔ سب تو بڑا معافی نامہ، سب تو بڑا معافی نامہ میرے نبی نے فرمایا ہے اس تو بڑا معافی نامہ کوئی نہیں دا۔ اوے شاہ کوٹیو انگلش رٹ دیو، اے معافی نامہ رٹ لاؤ، انگلش یاد کر دیو، اے چھوٹا جے استغفار یاد کر لاؤ۔ میرے نبی نے فرمایا اللہم انت ربی، اے چھوٹیاں چھوٹیاں دعاواں چ تانوں لب جائے گا، حسن المسلم میں تانوں پڑھیا لکھیا لب جائے گا۔ ہن تے نیٹ دا دور ہے جناب، علم دی بارش پئی ہوندی ہے، لکھو سید الاستغفار نبی پاک نے فرمایا اللہم انت ربی لا الہ الا انت خلقتنی وانا عبدک وانا علی عہدک ووعدک ما استطعت اعوذ بک۔ جان دیو کتنا فضیلت والا وظیفہ ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا اگر بندہ شام نو پڑھے گا یعنی مغرب ٹائم پڑھ لیا سید الاستغفار تے سو گیا، صبح ہون تو پہلا پہلا موت آ گئی تے سدھا رب دی جنت وچ جائے گا۔ نبی پاک نے فرمایا اگر صبح دے وقت پڑھے گا شامہ پہن تو پہلا پہلا اگر مر جائے گا تے سدھا رب دی جنت وچ جائے گا۔ سید الاستغفار اللہم انت ربی لا الہ الا، یاد کرو میری ماں بہنوں اگر چاندے ہو پریشانیاں مک جان ٹھیک ہے، دعا کروانی چاہیے، دعا لینی بھی چاہیے، بلکہ نبی پاک نہیں تھے ایتھے میں تو ایک حدیث سناواں۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جدو کوئی بندہ رب کو دعا کر دے نا، جدو کو اللہ کو مانگ دے اللہ دے ترلے پان دے تے اللہ پاک نے جو بندے نو دیتا ہوں دے نا اللہ اون دے وچ بھی برکت پان دے تے جو اللہ نے دینا ہوں دے اللہ اون دے وچ بھی برکت پا چھڑ دائے۔ بلکہ ایک حدیث اندر آدھا ہے نبی پاک نے فرمایا جڑا اللہ کو مانگدا نہیں یعنی سوال کردہ نہیں اللہ نو اوندے تے گسا ہی نہیں آدھا بلکہ اللہ اوندے نا ناراض ہو جاندے نے، میرا بندہ میں تو مانگدا ہی نہیں، میرا بندہ میں تو سوال ہی نہیں کردا۔ آج منگنا ہے رب دے سامنے، آج رونا ہے رب دے سامنے، اللہ دکھیاں دے دکھڑے دور کر دے، پریشان حالاں دیاں پریشانیاں دور کر دے۔ تو آئیے وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَٰنُ الرَّحِيمُ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين وترحمنا لنكونن من الخاسرين
وترحمنا لنكونن من الخاسرين اللهم اغفر لنا وللمؤمنين أجمعين اللهم اغفر لنا وللمؤمنين أجمعين اللهم اغفر لنا ولوالدينا ولأساتذتنا ولجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات اللهم ارحم على أحوالنا ولا تنظر إلى سوء أعمالنا اے الہ العالمین اللہ تو رحیم ہے اللہ تو کریم ہے اللہ تیرے نبی سونے نے فرمایا ہے تیرے سونے نامہ نال تینوں یاد کریے تے تو ضرور سننا ہے اللہ تو مالک الملک ہے پوری کائنات دا بادشاہ ہے پوری کائنات دا رازق ہے اللہ سونیا اسی تیرے دکھی بندے گناہگار بندے اللہ غلطیاں دے پتلے اللہ تیرے کولوں معافیاں پہ منگنے اللہ تو سانو معاف فرما اللہ جی اے جوان بھی بزرگ بھی سفید داڑیاں والے اللہ بچے بھی اللہ تیرے سامنے مانگ دے پینے اللہ تو خود ہی کہنا ہے تسی خود ہی فرمان دے ہو تسی خود ہی حکم کر دے ہو میرا بندہ سفید داڑی والا میں تو مانگ دائے خالی موڑا تے مینوں شرما دیئے اللہ تو اڈا وعدہ ہے اللہ جی اس وعدے نوں پورا کر دیو اللہ جی تو سانو معاف فرما دے اللہ تو ساڑیاں غلطیاں معاف فرما دے اللہ ساڑے گناہاں نوں معاف فرما دے اللہ تیری ذات دی قسم ہے اللہ صرف تینوں راضی کرنوا سے بیٹھے ہاں اللہ دل چ کوئی نہیں ریاکاری کوئی نہیں دکھلاوا کوئی نہیں کسے نو راضی کرنا اللہ صرف اے ہوئیے کہ تو راضی ہو جا اللہ سونیا اے میرے ویر بیٹھے نے میریاں ماواں بہنا رات 2 دا ٹائم ہو گیا ہے اللہ جی اس سے بھی زیادہ ٹائم ہو گیا ہے اللہ تسی سن والے ہو ہر وقت ہی سن دے ہو ہر دن ہی سن دے ہو لیکن تیرے محبوب نے فرمایا ہے رمضان دیاں کڑیاں وچ رحمتاں دے وسن دے انداز بڑے عجیب ہویا کر دینے اللہ جی تو ساڑے تے رحمتاں نازل فرما دے اللہ جی تو ساڑیاں عبادتاں قبول فرما لے اللہ ساڑے سیام قبول فرما لے اللہ جی تو پوری کائنات دا بادشاہیں اللہ تو غیبی بھی مدد کرنا ہے اللہ ظاہری بھی مدد کرنے والا ہے اللہ اے جتنے تیرے بندے بیٹھے نے تیریاں بندیاں بیٹھیاں نے اللہ میں نہیں جاندا لیکن تو تے جاننا ہے انہو علیم بذات الصدور میرے مالکا اللہ انہ دے دل دیاں نیک خواہشاں پوریاں فرما اللہ نیک تمناواں پوریاں فرما اللہ نیک آرزوواں پوریاں فرما اللہ تو رحیم ہے اللہ تو کریم ہے اللہ تو پوری کائنات دا بادشاہ ہے اللہ سونیا جے تیرے در تو بھی مقدر نہ بدلن تے پھر دس کیڑا در ہے اللہ جی سانو یقین ہے کوئی در نہیں اللہ تیرے نال ساڈا وعدہ ہے اللہ بڑے خطا کاراں اللہ بڑے گناہگاراں اللہ بڑے سیاکاراں پر اللہ تیری ذات دی قسم ہے نہ تیرے نال شریک برداشت کرنے نہ تیرے نبی نال شریک برداشت کرنے اللہ اے ہوئی سب تو وڈی نیکی ہے اے ہوئی سب تو وڈا ساڈا جناب اجر ہے اللہ تو ساڈی نیکی نو قبول فرما لے اللہ تیرے در تو علاوہ کی تو منگیا کوئی نہیں تے تیرے در تو ہی منگنا ہے اللہ تو سانو اپنے در دا فقیر بنا لے اللہ جی محتاج کی کلو سانو محفوظ فرمائی اللہ لوگاں کلو ایک وری منگیے 2 وری منگیے تے تانے وج دینے اللہ تیری ذات انج دیے تسی تے خود کہندے ہو جڑا منگدا نہیں میں ناراض ہونا واں اللہ تیری شان دے کیا کہنے اللہ تیری کریمی دے کیا کہنے اللہ جی تو ساڑیاں چولیاں نو رحمت نال بھر دے اللہ تو خود ہی کہندے ہو تسی خود ہی فرمان دے ہو اللہ تہاڈا وعدہ ہے جدو کو بندہ دل لا کے مانگ دے تے تقدیر بھی بدل جاندی ہے اللہ دعا ایسا ایسا ہی تیار ہے اللہ تقدیرہ بھی بدل جاندیاں نے
اللہ جو ساڈے حق وچ بہتر ہے اللہ تو ساڈی زندگی وچ لیا دے اللہ جو نہیں بہتر اللہ سانو نہیں چاہیدا اون دی وجہ تو سی پریشان ہوئیے اللہ جو بہتر ہے ساڈے واسطے دے دے جو نہیں بہتر ساڈے رسیاں چوں ہٹا دے اللہ ساڈی دنیا بھی بہتر بنا دے اللہ آخرت بھی بہتر بنا دے اللہ تو رحیم ہے اللہ تو کریم ہے اللہ تو سانو معاف فرما اللہ جی تو سانو معاف فرما اللہ جی تو سانو معاف فرما اللہ تو ساڈے تے راضی ہو جا اللہ تو ساڈے تے راضی ہو کے جنت دے اعلان کر دے اللہ جی آج تاک رات عبادت والی رات ہے اللہ تیرے نبی نے اس رات دی بڑی فضیلت بیان کی تھی ہے اللہ دنیا دا خطہ خطہ غلط ہو سکدا ہے پر تیرے نبی دی زبان غلط نہیں ہو سکدی اللہ تیرے نبی دا فرمان ہے اللہ اس رات دی بڑی فضیلت ہے اسے رات تیرے قرب پہ مانگنے اللہ تو سانو معاف فرما دے اللہ لیلۃ القدر دی عبادت ساڑے مقدراں وچ فرما دے اللہ ساڑیاں زندگیاں وچ پا دے اللہ تو رحیم ہے اللہ تو کریم ہے اللہ بڑے بندے دکھی ہوں میرے مالکا اللہ دکھ لے کے آئے بیٹھے ہی اللہ میاں ماما بہنا دکھ لے کے آئیاں بیٹھیاں نے اللہ تینوں ہی دکھ سنانے نے اللہ تو ہی دور کرنے والا ہے اللہ ساڑے دکھڑے دور فرما دے اللہ ساڑے دکھڑے دور فرما دے اللہ کئی ویر بیمار نے کرام در ہاسپٹلاں دے اندر اللہ ویکھو نا کئی بندے عید منا دے رہن گے تے کئی بندے ہاسپٹلاں وچ بیمار پہ رہن گے اللہ انہاں بیماراں نو شفا دے دیو اللہ جی انہاں نو تندرستی عطا فرما دے اللہ جتنے بیمار نے کرام در ہاسپٹلاں دے اندر اللہ تو اپنی رحمت نال شفا عطا فرما اللہ جی تو انہاں نو شفا عطا فرما اللہ سڑیاں اولاداں نو اللہ بری نظر کولوں محفوظ فرما اللہ قیامت دے فتنیاں کولوں محفوظ فرما اللہ آزمائشاں کولوں محفوظ فرما اللہ ساڑے مال و جان دی حفاظت فرما اللہ ساڑے بچیاں دی حفاظت فرما اللہ تو رحیم ہے اللہ تو کریم ہے اللہ ساڑے آن والے دناں نو روشن فرما دے اللہ آن والے دناں وچ برکت پا دے اللہ آن والی زندگی وچ برکت پا دے اللہ جیڑا کام کریے جتھے پیر رکھیے اتے خیر کر دے اللہ جتھے پیر رکھیے اتے خیر فرما دے اللہ اس مجمع دے اندر کئی میرے ویر بیٹھے رہے اللہ کاروبار دی وجہ تو پریشان نے حالات مندے نے کئی بندے ایسے نے اللہ روزانہ کمائی کر دے نے تے رات نو روٹی پوری کر دے نے اللہ او بھی پریشان ہوئے بیٹھے نے اللہ حلال رزق وافر عطا فرما اللہ جی حلال رزق وافر عطا فرما حرام دے لقمے کلوں محفوظ فرما اللہ حرام دے لقمے کلوں محفوظ فرما اللہ تو رحیم ہے اللہ تو کریم ہے اللہ تو پوری کائنات دا بادشاہ ہے اللہ ساڑے کلو خلبت دی اندر جلبت دی اندر اللہ ظاہری یا باطنی اللہ جو بھی گناہ ہو گئے اللہ تو سانو معاف فرما اللہ تو سانو معاف فرما اللہ جی تو سانو معاف فرما اللہ تو پوری کائنات دا بادشاہ مالک الملک اللہ ساڑے سینیاں نو صاف فرما دے اللہ حسد دی بو کلو محفوظ فرما جھوٹ دی لعنت کلو محفوظ فرما شرک دی دلدل کلو محفوظ فرما بدعت دی برائی کلو محفوظ فرما اللہ جنہ وینا دی عقیدے درست نہیں اللہ عقیدہ توحید دے دے اللہ عقیدہ توحید نو سمجھن دی توفیق عطا فرما دے اللہ ساڑی دنیا بھی بہتر بنا اللہ آخرت بھی بہتر بنا اللہ
دنیا بھی چنگی کر دے آخرت بھی بہتر بنا دے اللہ ساڑیاں آخرت دیاں پریشانیاں کلوں بھی سانو محفوظ فرمائی اللہ قبر دیاں پریشانیاں کلوں بھی محفوظ فرمائی اللہ دنیا تے مک جانی ہے عارضی ہے اللہ زندگی مک جانی ہے تے حضرت عثمان رویا کر دے سان قبر نو یاد کر کر کے رون دے سان اللہ تو ساڑی قبر والی زندگی نو بھی آسان فرمائی اللہ جدو موت آوے توحید والی موت نصیب فرمائی اللہ نماز پڑھ دیا موت آئے اللہ قرآن پڑھ دیا موت آئے اللہ تیرا دین سنا دیا موت آئے اللہ تیرے دین دے کم کر دیا موت آئے اللہ تو رحیم ہے اللہ تو کریم ہے اللہ تو ساڑھے تیرا دی ہو جا اللہ تو ساڑھے تیرا دی ہو جا اللہ تو ساڑھے تیرا دی ہو جا اللہ اے میرے پیران دے ہاتھ چکے اللہ انہوں قبول فرما لے اللہ اے چولیاں ڈنیاں قبول فرما لے اللہ معافیاں مگنیاں قبول فرما لے اللہ تو ساڑیاں دعاواں قبول فرما کہ اللہ سونے ہاں میں درد دل نہ لے کے دعا کرنا وا اللہ جتنے میرے ویر ہون رہون کالائی بیٹھے نے اللہ رمضان تو بعد بھی نمازاں پڑھن دی توفیق عطا فرما دے اللہ قرآن پڑھن دی توفیق عطا فرما دے اللہ 5 وقت دے نویران نمازی بنا دے اللہ پورا سال عبادت کرن دی توفیق عطا فرما اللہ میری ماواں بہناں بھی آئیاں بیٹھیاں نے اللہ دل وچ جو تمنا لے کے آئیاں نے جو خواہشاں لے کے آئیاں نے اللہ تو پوریاں فرما دے اللہ پریشانیاں دور فرما دے اللہ سونے جنہ ماپیاں کل اولاد نہیں اللہ تو نیک نورینہ اولاد عطا فرما اللہ جنہ کل بیٹیاں نے اللہ تو بیٹے بھی عطا فرما جنہ کل بیٹیاں نہیں اللہ تو بیٹے بھی عطا فرما اللہ جنہ کل بیٹے نہیں تو بیٹیاں بھی عطا فرما اللہ میرے پیارے بھائی آصف اللہ آصف بھائی نو نیک بیٹی عطا فرما اللہ ایک بھائی نے اور دعا واسے آکھیا ہے انہاں کل بیٹا نہیں اللہ تو بیٹا عطا فرما اللہ میرے پیارے بھائی ڈاکٹر ممتاز صاحب اللہ دعا واسے کہہ رہے سان اللہ انہاں دیاں بھی پریشانیاں دور فرما اللہ انہاں نو بھی نیک نورینہ اولاد عطا فرما اور بھی جتنے ویر اللہ میں ایک نام لے کے کہاں ارشد بھائی قاری ایوب صاحب انتظامی احباب جتنے بھی ایک منٹ محنت کر دینے اللہ دل خوش ہوندہ ہے اللہ جتنے میرے ویر سامنے بیٹھے نے اللہ جتنے بھی نے اللہ انہاں دیاں نیک دل دیاں تمناواں پوریاں فرما میرے بھائی نعیم صاحب انہاں نے بھی دعا واسے آکھیا اللہ انہاں دی بھی ہر معاملے اندر اللہ آسانی پیدا فرما اللہ انہاں دیاں تمام پریشانیاں دور فرما اور بھی جتنے ساتھی اللہ تیرے دین واسے کم کر دینے اللہ محنت کر دینے اللہ تو انہاں دی محنت قبول فرما اس مسجد نو قیامت دیاں کندھاں تک آباد فرما اللہ ایک میرے بھائی عمر انہاں دے والد محترم وفات پا گئے نے اللہ تو انہاں دی قبر نو نور نال منور فرما اللہ درجات بلند فرما انہاں دی والدہ نو صحت والی زندگی عطا فرما اور بھی جتنے میرے ویر اللہ پریشان نے دکھی نے غمزدہ نے اللہ تو انہاں دیاں پریشانیاں دور فرما اللہ انہاں دے دکھڑے دور فرما اللہ تو رحیم ہے اللہ تو کریم ہے اللہ تو غفور ہے اللہ جنہیں ایتھے کٹھیاں حوض کوثر تے بھی کٹھیاں فرما دیں اللہ قیامت والے دن اپنے محبوب دا ساتھ دے دیں اللہ جی قیامت نو اپنے نبی دا ساتھ دے دیں اللہ تیرے نبی نے فرمایا ہے جنت دی اندر سب تو پہلا نبی پاک دا یعنی میرا دیدار ہو دے دارانو ہوئے گا اللہ پاک دا دیدار ہو دے دارانو ہوئے گا اللہ سی دکھ برداشت کرنے ہاں اللہ گرمی برداشت کرنے ہاں اللہ تانے برداشت کرنے ہاں تینو ویکھن واسے کرنے ہاں اللہ تو جنت وچ بلا کے اللہ مرن تو بعد جنت دے اندر اپنا دیدار نصیب فرمائی اللہ اپنے نبی دا ساتھ نصیب فرما دیں اللہ اپنے نبی دا
ساتھ نصیب فرما دیں اللہ تو رحیم ہے اللہ تو کریم ہے اللہ ساڈے نکے موٹے بڑے صغیرہ کبیرہ گناہاں نو معاف فرما اللہ ساڈیاں غلطیاں نو نیکیاں اندر تبدیل فرما اللہ ملک پاکستان دے حالات بہتر فرما اللہ اس ملک تے اپنی خاص رحمتاں نازل فرما اللہ جتنے بھی فتنے اسلام دے خلاف اٹھ رہے نے اللہ کوئی جھوٹے نبوت دے دعوے لے کے اٹھ رہا ہے اللہ کوئی کس قسم دی سازش لے کے اٹھ رہا ہے اللہ اے تیرا دین ہے اللہ اے دی حفاظت تو کرنی ہے اللہ مسلماناں نو غلبہ تو دینا ہے اللہ جڑے اسلام دے خلاف سازشاں کر رہے نے اللہ تو انہاں نو تباہ و برباد فرما اللہ اسلام نو غلبہ عطا فرما اللہ اسلام نو ترقیاں عطا فرما اللہ تو رحیم ہے اللہ تو کریم ہے اللہ تو مالک الملک ذوالجلال والاکرام ہے اللہ تیری شان اونچی تیرا مقام اونچا اسی تے تیرے نوکراں اللہ اسی تے خطا کاراں اللہ اسی تے گناہگاراں اللہ اسی تے فقیراں پر تیری رحمت بڑی وسیع ہے تیری رحمت دا اندازہ کوئی بندہ لا نہیں سکدا کل یا عبادی الذین اسرفوا علی انفسہم سو دے قاتل معاف کرن والیا اللہ تو سانو بھی معاف فرما اللہ پاپیاں نو معاف کرن والیا اللہ ساڈے سانو گناہگاراں نو بھی معاف فرما اللہ ساڈے روزے رکھنے قبول فرما تہجداں پڑھنیاں قبول فرما قیام کرنا قبول فرما اللہ اسی رمضان دی قدر نہیں کر سکے اللہ جی اسی رمضان دا احترام نہیں کر سکے اللہ تو سانو جڑے دن رہ گئے نے انہاں کڑیاں دی اللہ قدر کرن دی توفیق عطا فرما دے اللہ آئندہ سال رمضان ساڑے نصیباں وچ لے آئیں اللہ رمضان دیاں نیکیاں ساڑے نصیباں وچ لے آئیں اللہ میں دعا کرنا وا اللہ رات دا ٹائم فضیلت والی رات ہے کئیاں ویراں دا بڑا دل کردے تیرا گھر ویکھنو اللہ طاقت کوئی نہیں پر تیرے سامنے مشکلاں کوئی نہیں اللہ تیرے خزانیاں چ اللہ بڑی برکت تیرے خزانیاں دے اندر اللہ تو میرے ویراں نو بار بار مکہ وکھا دے اللہ میرے نبی دا شہر مدینہ وکھا دے اللہ نبی دا شہر مدینہ وکھا دے اللہ تو رحیم ہے اللہ تو کریم ہے اللہ دشمناں دیاں سازشاں کولوں محفوظ فرمائی اللہ حاسدینہ دے حسد کولوں محفوظ فرمائی اللہ سڑیاں اولاداں نو نیک بنا دے قرآن دے قاری بنا دے قرآن دے عالم دین بنا دے عالم ربانی بنا دے تے جنہ کول اولاد نہیں اللہ تو نیک اولاد دیویں اللہ جڑے ماں باپ اولاد دے ہتھوں پریشان نے اللہ انہاں دیاں پریشانیاں دور فرما دے تے اللہ سونیا کئی تیاں گھراں وچ سخی نہیں اللہ تو نہ دے دکھ دور فرما دے اللہ ہر بہن نو سکھ دیویں اللہ ہر بیٹی نو سکھ دیویں اللہ جدو تیاں نو دکھ پہنچدا ہے ماں باپ دی کمر ٹوٹ جاندی ہے اللہ ہر تیاں نو گھراں وچ سکھ نصیب فرمائی اللہ ہر بیٹی نو سکھ دیویں اللہ ہر بیٹے نو سکھ دیویں اللہ ساڈے گھراں وچ امن دے دے اللہ ساڈے ملک نو امن والا بنا دے اللہ امن تو وڈی شے کوئی نہیں امن ہے تے ساڈیاں اولاداں محفوظ نے امن ہے تے ساڈا رزق محفوظ ہے اللہ ساڈے ملک نو امن والا بنا دے اللہ نیک تے صالح حکمران عطا فرما سیدنا عمر فاروق جیسا حکمران عطا فرما اللہ نیک حکمران عطا فرما ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین اللهم انا نعوذ بك من جهد البلاء ودرك الشقاء وسوء القضاء وشماتة الاعداء اللہ ایک بھائی میرے کول آئے نے انہاں دا بیٹا بیمار ہے اللہ انہوں شفا عطا فرما دے اللہ ایک ویر آیا ہے انہاں دا والد بیمار ہے
اللہ تو انہوں بھی شفا عطا فرما دے تے جتنے بیمار نے کرام در ہاسپٹلاں دے اندر اللہ تو سارے انہوں اپنی رحمت نال شفا عطا فرما تے جتنے مسلمان تیرے کول آ چکے نے اللہ دنیا چھڑ کے چلے گئے او بھی چلے گئے تے اسی بھی تر جانا ہے اللہ تو انہاں نوں معاف فرما دے اللہ تو انہاں دے درجات بلند فرما دے اللہ انہاں دیاں نیکیاں قبول فرما لے اس مجمع دے اندر جنہاں دے ماں باپ زندہ نے اللہ تو صحت والی زندگی عطا فرما تے جنہاں دے والدین ٹر گئے اللہ تو قبراں نوں روشن فرما اللہ قبراں نوں نور نال منور فرما تے جنہاں دے ماں باپ ہیں نے اللہ دل و ادب کرن دی توفیق عطا فرما اللہ ماں باپ دا احترام کرن دی توفیق عطا فرما اللہم لا سہلا الا ما جعلتہ سہلا وانت تجعل الحزن اذا شئت سہلا اللہم ارحم علی احوالنا ولا تنظر الى سوء اعمالنا ولا تنظر الى سوء اعمالنا اللہم اغفر لنا وللمؤمنین اجمعین اللہم انا نعوذ بک من جہد البلاء ودرک الشقاء وسوء القضاء وشماتۃ الاعداء اللہم اغفر لنا وللمؤمنین والمؤمنات والمسلمین والمسلمات الاحیاء منہم والاموات اللہم اغفر لنا اللہم اغفر لنا ولوالدینا رب رحمہما کما ربیانی صغیرا رب رحمہما کما ربیانی صغیرا اللہم انصر المسلمین فی کل مکان اللہم انصر المسلمین فی کل مکان اللہم انصر المسلمین فی کشمیر وفی فلسطین وفی برما وفی پاکستان اللہم انصر المسلمین فی کل مکان ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.